مزید ویڈیوز کے لیے ہمارے یوٹیوب چینل PPTV HDPK کو سبسکرائب کریں۔ نواب صاحب، آ سارا کماد اپنا نبڑ گیا، اللہ کیتا۔ اج تینوں میں صرف اسے واسطے ایتھے لایا ہاں۔ اچھا۔ کہ تینوں کجھ میری سمجھ آ جائے کہ میں ہاں کی۔ توں کی؟ اچھا نواب صاحب، تسی کی ہو؟ منشی۔ جی، جی۔ غور کر۔ ہاں جی، ہاں جی۔ میری کوٹھی۔ جی ہاں، جی ہاں۔ مری۔ مری۔ میری کوٹھی کراچی۔ اچھا۔ میری کوٹھی پنڈی۔ پنڈی۔ میری کوٹھی اسلام آباد۔ آہا، کیا بات ہے۔ میری کوٹھی جھنگ۔ آہا، کیا بات ہے۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ میرے کماد، میریاں فصلاں، میری گندم، ایہہ ہر شے تیرے اندر آ جائے۔ نہیں، ایہہ کیویں ہو سکدا ہے جناب؟ ایہہ کیویں ہو سکدا ہے؟ میرے اندر تک ہک گنا ہی نہیں جاندا۔ ہن ویکھ، ایہہ 2 کلے کماد گیا۔ جی ہاں، جی ہاں۔ 3 کلے پچھلا گیا۔ گیا۔ 4 کلے اوہ گیا۔ گیا۔ ہک پیسہ میرے اکاؤنٹ وچ نہیں آیا۔ ایہہ کی مسئلہ، کی پرابلم، کی؟ او جی، تسی فکر نہ کرو، فکر نہ کرو تے ٹینشن ہی نہ لو۔ او تے جناب تہاڈا کم ہویا کہ ہویا، کیونکہ مل تک مال پہنچ گیا تے مال، جیہڑے مل مالکان ہن، او CPU نہیں دیندے پئے۔ CPR ہوندا۔ ہاں، CPR۔ پتہ نہیں کیہڑے سکول وچ توں پڑھیا۔ اوہو، مینوں یاد بھل جاندا ہے جناب۔ توں میری گل نوں جدوں سمجھیا ہی نہیں۔ جی ہاں، جی ہاں۔ اس چیز نوں سمجھنا۔ اوہو، اوہو، ایتھے، ایتھے، ایتھے سرانے تے بہو جی، سرانے تے بہو۔ ساری زندگی تسی نواباں دی گلاں نوں سمجھے نہیں۔ نہیں، نہیں، بالکل نہیں۔ اسی کیویں سمجھ سکنے ہاں جی؟ تے اسی تے نواب جو نہیں ہیں، اسی نوکر پیشہ لوک ہیں۔ سانوں تے صرف ایہو پتہ ہے کہ اسی نوکری کرنی ہے۔ بہرحال، مینوں پیسے چاہیدے نیں۔ اگلے دن توں میری بے عزتی کرائی ہے۔ ایہہ کیویں ہو سکدا جی؟ ایہہ کیویں گستاخی ہو گئی میرے کولوں؟ میرے مہمان۔ اچھا۔ میں گیا ہوٹل تے، انہاں نوں VIP کھانا کھلایا۔ اچھا۔ تے جیہڑے مہمان ہن، اچھا۔ جس ٹائم نوں اوہ گئے نیں، تے پیسے تاں میں دینے ہن۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ تے میں اتھے جدوں گیا، میں آکھیا، "جی بل دسو۔" انہاں مینوں آکھیا کہ تہاڈا بل بندا ہے 20,000۔ جدوں 20,000 بل بنیا۔ 20,000 دا کھانا کھا گئے؟ اچھا۔ مہمان خصوصی سن۔ اچھا، اچھا۔ تے جدوں 20,000 دا بنیا نا میرا بل، جی ہاں، جی ہاں۔ تے میں اپنے اکاؤنٹ وچ ویکھیا، وچ پیسے ہن کوئی نہ۔ اچھا۔ تے میں انہاں نوں اپنا 40,000 والا موبائل دے چھڑیا۔ اوہو، تسی، میں آکھی تے جانا، تسی پراہنیاں کول پیسے دیوا دینے آ۔ ایہہ بے عزتی کاہ کرائی توں؟ ساڈے لے تے پراہنا آ جاوے، میں تاں اوہنوں آہنا 30 روپیاں دا ددھ لے آونا، 30 روپیے دے، اوہندے کول 30 روپیے لے کے ددھ لے کے اوہنوں چاہ پیوا دے۔ ایہہ تہاڈی روٹین ہے۔ سن، میں تیری شکایت نہ سناں۔ ٹھیک ہو گیا جناب۔ تے اپنی لیبر جیہڑی ہے، جی۔ اوہ ہن کیہڑے کماد تے لوائی ہے؟ اوہ کماد سامنے چ لگی ہوئی جی۔ آ جاؤ۔ مینوں اوہدا جائزہ لواؤ۔ جائزہ لو، جائزہ لو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ جائزہ لو۔ آ سرانا میں چا لواں گی۔ تکیا۔ نواب صاحب چلو۔ تیرے توں وڈی کوٹھی میں پا لئی ہے نواب صاحب۔ تہانوں پتہ ہی نہیں۔ بے فکر ہو جاؤ، بے فکر ہو جاؤ۔ ابا جان۔ او ہر شے دی بربادی کر سٹی ہے۔ میں بابا جان تیرا ناں کڈھیا ہے۔ کے کڈھے ناں؟ تیرا ناں کڈھیا، میں کوٹھیاں بنائیاں۔ کوٹھیاں بنائیاں۔ ہاں۔ تے کمایا کدوں ہے؟ زمین تہاڈی ہے ابا جان، تے چڑیاں میں اڈا رہیا۔ چڑیاں توں اڈا رہیا؟ ہاں۔ پر چڑیاں اڈا رہیا ہیں، توں پر ہاں چڑیاں اڈا رہیا۔ تیری وجہ توں میری بے عزتی ہوئی ہے۔ توں الو دا پٹھا، الو دا پٹھا۔ اٹھو نواب صاحب، میری غلطی کیویں ہو سکدی؟ تہاڈے والد محترم تہانوں سوٹا ماریا، کیہڑا پہلی واری ماریا؟ ایہہ تاں کئی واری بے عزتی ہوئی ہے۔ جلدی کر، مینوں لیبر کول لے چل۔ چلو۔ میں چاہ پی لواں۔ چاہ پی لو، میں لیبر نوں ہالے ریڈی کر دینا۔ اتھے رکھو یار، چلو، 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 صاحبہ۔ سویر the time ایہو تے ہن تائیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے راکٹ آ، اور بھج کے آ جا۔ او جناب، منشی صاحب، منشی صاحب، بسم اللہ۔ بھج کے آ جا، بھج کے آ جا۔ میرے کول آ جا۔ خیر تے ہے، خیر۔ کم روک دے، کم روک۔ او اک منٹ کھلو جا بھائی۔ رک جا۔ اے پراں منہ کر لو، پراں منہ کر لو۔ گل ایہہ ہے، او نواب نہیں ہے؟ ہاں، اپنا نواب تہاڈا۔ ہیلمٹ۔ ہاں، ہاں۔ دھپا مارو اے، تسی اک وار رک جاؤ، اوندے سامنے نہ آؤ۔ ایتھے او میرے کول آسی، میرے نال کوئی گل بات کرسی۔ یار، کم تاں سوہنا کریندے کھڑا، توں خوش ہوسی۔ نہیں، خوش نہیں ہوندا اے، گندا بندہ اے، ترکا ہویا۔ اچھا۔ ایندے کول بو آندی اے۔ چلو، اساں لک جانے آں ہن۔ تسی لک جاؤ، جلدی نال لک جاؤ۔ چلو۔ آسے پاسے ہو جاؤ۔ او لمبردار، او آندا پیا ای نے نواب۔ او نواب صاحب آ گئے، نواب صاحب آ گئے۔ نواب صاحب، تسی تاں چاہ پیون گئے آ کہ ٹھنڈا پانی پی کے آ گئے جے؟ ہک منٹ ماریا ای۔ خاموش! بندے ہی آسے پاسے نہیں ہوئے ہالے تک۔ نہیں بندے، یعنی کہ گلیاں خالی صاف کرائی۔ چلاک منشی۔ ہاں۔ گل سن میری۔ جی ہاں، جی ہاں۔ ایہہ ساری لیبر کدے؟ لیبر گئی ہے روٹی کھاون، او روٹی کھا کھو کے آ جاندے نے جناب۔ ایہہ کھگ کیندی ہے؟ ہاں، پتہ نہیں کون کھگیا۔ اے پتہ نہیں، آ گنا کھگدا پیا ہے۔ اے گنے نوں کھگ ہوئی کھلوتی ہے۔ ایہہ کی ہے؟ ہیں؟ خاموش! او گنے نوں الو دا پٹھا، ٹھہر! او نواب صاحب، گنیاں نوں اج کل وائرس چلیا ہویا ہے، کوئی بھی بیماری آ سکدی، گنیاں نوں بھی بیماری ہو سکدی۔ ترا، ترا۔ سارے باہر آؤ، نکلو۔ نواب دی تپش تسی جاندے ہی نہیں۔ ہاں۔ گنے پگھردے پئے نواب دی تپش نال۔ الو دا پٹھا، اج مائیاں مائیاں تے پھلے پھلے ہو جاسن۔ ہاں، پٹھے نال۔ ددھ جو پانی وکھرا، ددھ وکھرا۔ نکل آ تیرے پیو سارے۔ اوئے، وچ کی کردے پھردے آ، ہاں؟ ایتھے کم نہیں کرنا ہا؟ کم چھڈ کے تے وچ وڑ گئے نے سارے۔ نواب صاحب، تسی آ گئے ہو قدرتی۔ تے نواب صاحب، ساڈی لیبر دے پیسے نہیں دتے، ہن تسی آ گئے ہو۔ اے غریب بندے آں اساں، اساں کیہڑے پاسے جاویے؟ ساڈا ایہو سجا گزارا ہوندا ہے، ایدوں پیسے لینے تے اسی بچیاں دی روزی بنیندے آں، کش لینے۔ بس مک گئی۔ اج توں بعد۔ ٹھہرو، میں کوئی گل کراں؟ اے منشی دی منشیانہ ختم۔ سرہانا مینوں دے۔ اے کیہڑا بھار ہے توں جیہڑا چائی ودا؟ او میں جناب تہاڈی خدمت کر کر کے ویکھو کی میرا دند سامنے نہیں۔ اے میرے نوکری چوں فارغ ہے۔ ہاں جی۔ ایہدے کول تسی اپنی دیہاڑیاں لو، میرے کول وی فارغ، اس میری بے عزتی کرائی تے تہاڈی تنخواہ وی کھا گیا۔ مارو! اوئے، ہک منٹ، اوئے، ہک منٹ۔ کھلو جاؤ۔ اوئے، اوئے، جدوں انہاں مینوں نوکری چوں کڈھ دتا تے میں پیسے کدوں دیواں؟ تے اپنے گھروں دے۔ ہاں۔ مزید ویڈیوز کے لیے ہمارے یوٹیوب چینل PPTV HDPK کو سبسکرائب کریں۔ مزید ویڈیوز کے لیے ہمارے یوٹیوب چینل PPTV HDPK کو سبسکرائب کریں۔